انداز میں مومنین کو ذکر محمد و آل محمد سے مستفید فرمائیں گے. ان کی آمد پر ان کی صحت و سلامتی کے لیے نعروں کا آواز بلند آواز سے نعرہ تکبیر، نعرہ رسالت، دوئے ہاتھ بلند کر کے نعرہ حاضری، کاندھا مزارہ پہ بلند تر صلوات. یا محبوب بحق محمد مصطفیٰ، یا علی بحق علی علیہ السلام، یا فاطر السماوات بحق جناب سیدہ، یا موسیٰ بحق حسن علیہ السلام، یا قدیم الاحسان بحق حسن علیہ السلام، مرے لہا ساری عبادتوں پہ سے ثواب قبول فرما. میرے بزرگاں دے پر خلوص تے دادا شاہ اپنی بارگاہ قبول فرما. رزق وقت اشتیم دبنی راجعوں نے ترکی عطا فرما. مرحومین دے درجات بلند فرما. بیماروں سے کے کلی عطا فرما. کریم مالک اس گھر دے تمام دار پردے داراں نوں جناب سیدہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما. حسین نواب دی زندگی دراز فرما. دینی دنیاوی علم حاصل کرن دی توفیق عطا فرما. جتنے مومنین صفے عذاب حاضر مالک شریف اجاد قبول فرما. انہاں مومنین دے رزق وچ اضافہ فرما. اولاد نوں نیک تے صالح بنا. کریم مالک جڑے لوگ ذکر پاک دی زینت بنتے ہیں زندگی دراز فرما. انہاں دا سایہ اس قوم پہ قائم دائم فرما. میرے مالک میرے ذمے اک دعویٰ ہے واسطے جناب رباب دی جڑی جھولی دا. کریم مالک دے نوں واسطے جناب سکینہ دی مظلومیت دا. اک میرا بھائی علی جنہاں کول اولاد کوئی نہیں، علی اصغر دی نالائن دا صدقہ مالک نوں حیاتیاں رب تے عطا. میرے کریم مالک تینوں واسطے جناب سگرا دے وچھوڑے دا واسطے جناب عالیہ دے رلول کے دین نوں بچاواں دا. ایک ہور ماتمی جوان کوئی پتر کوئی نہیں مالک اس نوں اولاد نال عطا فرمائے. علی اکبر دا مان پیا عطا فرمائے. کریم مالک جڑے مریض بیٹھے ہیں شفائی کام عطا فرمائے. میرے کریم مالک اے ماتمی جوان ہیں انہاں کو بھی اولاد نال عطا فرمائے. وارث سے زمانہ دا ظہور چل فرمائے. اونی دیر نہ اٹھائیں گے دیر تیرا ولی علی ناراضی ہو جائے. اللہم صلی علی محمد و آل محمد و جل فرج آل محمد. اگر زحمت نہ سمجھو تو پچھلے بندے ذرا قریب آ جاؤ تاکہ عبادت مل کے کر لیں. عبادت سمجھ کے بسم اللہ آ جاؤ جی قریب. تھوڑا تھوڑا آ جاؤ جی تھوڑا جاؤ صاحبان آ جاؤ قریب. بسم اللہ دو دو قدم قریب آ جاؤ سوتے معمول پڑھ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صد نشین محفل زیر کساب جہے نزول آیت خل عطا، مخدرات عصمت سائن سلطان ادارائن عصمت دیلا محدود مملکت دی ملکہ جسم و عظمہ دی پاک گود دلک بحسائن بخلص خانی دہرائے موزمہ دی ذات ایک دست ایک ہی نوٹ کی اونچی آواز نال سلوات. سلوات
ذکر پاک دی قبولیت دی خاطر بادشاہ دی آمد و خوشنودی دی خاطر بارے دیگر صلوات دا حبیب ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دیب تدا تے سلوات سبحان اللہ والحمد للہ تکلیف نہیں تیری
کیا کرن گیا اے مکہ اے سید ما پھرے سرو کے آدنے کیوں مال والا کوفی پوچھ دے ہیں کیڑے اٹھتے ندیم اما بعد بسم اللہ الرحمن الرحیم بلند آواز دے نال صلوات حضور تشریف فرمائے انہ دی آمد میرا جانے ذات دنیا دا ایک ایسا نام ہے جڑے اپنی مثال آپ اور الحمدللہ انہاں دا شمار میرے بزرگاں چوں ہے چند جملے ذکر پاک نوں مکمل کرن دی خاطر بادشاہ دے عظیم دا دار بیٹھے دو یا چار جملے فضیلت آل محمد نے تھوڑا جا ذکر مشائی تو جو اس کے بعد چوتھا دور حکومت گورنر کوفہ نے اعلان کیتا ہے جتھے علی دا شیعہ لبے اس دا سلام کرو پریشان بیٹھے ہو ایک بار حد جا کے ہے داری کبھی پچھلے بندے تھوڑے تھوڑے اگے آ جانا میں مطمئن ہو جا تھوڑا جا قریب آ جا دوسرے مجمع دا جرم کوئی نہیں کہ تو مجلس دی زینت بندے تھک جا حکیم صاحب جیسا تو پھر دوسرے مجمع درد بلند کر کے کل ایمان نعرہ چلو میں محنت کرتا نہیں ہو سکتا ہے میرے اسے دی نیاز میری جو لیے چاہ لو جی یہ اعلان ہویا ہے چوتھے دور حکومت اچ صاحبان طریقی کیا ایک اعلان تیسرے دور حکومت اچ بھی ہوئے وہ اعلان کیسا ہے پہلا اعلان سنایا تھا کہ تمہیں تیسرے دور حکومت اعلان دی سمجھ آتا ہے مسلمانہ دے تیسرے خلیفہ دے دور حکومت اچ گورنر کوفہ ایک اعلان کیتا ہے اعلان بڑا عجیب ہے اس ظالم حکمران اعلان کیتا ہے جتھے علی دا شیعہ لبے اس نو قید کر کے میرے دربار چ لے گل دی سمجھ آوے تے بول لیا وے غیر علی زندگی اندر آزم جی ایک مخبر سپاہی اطلاع دیتی ہے فلاں محلے دی فلاں گلی دے فلاں گھر چ علی دی ایک کنیز ہے جڑی ہے بڑی بات تمیز ہے وہ کنیز صاحب امر ہے اس دا نام قمر ہے تھوڑا تھوڑا بول دیا گیا میرے نام اے داری ہر ویلے علی حق علی حق دا نام چینج سپاہیاں حکم دا سمجھو اس نو قید کر کے میرے دربار چ لے آؤ حکیم صاحب تھوڑی توجہ دی قسم ہے سپائی وفد دی شکل ہے جس دے دروازے تے اندر کلباب کی تھی مزدورات دے جھنڈ دے درمیان بہ کے اک گل بھی کر دی کمبر میں محمد عربی تو بار خدا دفعہ سنے نبیاں دے سلطان فرمایا علی حق کے جڑا نہ مننے او کافر ہے مومن نال میری گل ہے تواڈی مہربانی سلام علی حق کے جڑا نہ مننے او کافر ہے جڑا دی گور فرمایا علی حق کے جڑا نہ مننے او کافر ہے سپاہی حق علی تھی تینوں قید کرنا ہے کیڑے جرم وچ محبت علی دے جرم وچ ہوے شیعہ داد نہ دیویں ہو نہیں سکتا چادر چامڑی بھول گئی نلائن پامڑی بھول گئی بچ دی کوئی دروازے تے آ کے پائی ودا کے دیے جلدی کر ہتھ کڑی لا مت میری زندگی مک نہ جائے مہربانی جی یا محبت علی دے سلامت رو جی محبت علی دے جرم وچ قید ہو کے دشمن علی دے دربار وچ تخت تے بیٹھا لال سڑے تو ادی علی صحابہ تفصل تا
کنیز علی مرتضی دی آواز نہیں تیرے دل خدا دی لعنت ہوے نہ آکھے نہ آکھن دا ارادہ رکھ دی اچھا تیرا عقیدہ نہیں جو علی صحابہ تو افضل ہے نہیں نہیں اتنے پس عقیدے دی مالک میں ہو ہی نہیں سکتی میری معرفت اس کو بلان دے میری جرت نہیں میری مجال ہی نہیں جس دن میں یہ ارادہ رکھا جو علی صحابہ تو افضل ہے میں موت آ جائے اچھا اگر تیرا عقیدہ نہیں بابا جی دعا فرمیسو اگر تیرا عقیدہ نہیں تیرا عقیدہ کیڑا ہے مشکورا کیا دیئے میں تے آدھی علی نبیاں تو افضل ہے مہربانی زندگی دراز ہوئے جی سلام میں کیا دیا علی نبیاں تو افضل ہے اتنا بڑا دعویٰ علی نبیاں تو ودا چھوڑے مسکرا کیا دیئے میں اپنی مرضی نال نہیں پیا دی محمد عربی دا فرمان ہے میرے بات سا فرمایا جس بندے آدم دا خلم ویکھنا ہوئے نو دا علم ویکھنا ہوئے ابراہیم دی غلط ویکھنی ہوئے اسماعیل دا زہد ویکھنا ہوئے یوسف دا حسن ویکھنا ہوئے کیا بات ہے یار تواڈی توجہ دی او میرا تھکا ہویا مجمع کسے نبی دی کوئی فضیلت ویکھنی ہوئے اس بندے نوں ہور کسے پاسے جاون دی لوڑ کوئی نہیں میرے ویر علی دے چہرے دی زیارت کر کے پتہ لگا سوال انبیاء دے فضائل نے مجموعے دا نام ہے علی علی دی صفات نو وکھ وکھ کریے کوئی روح اللہ بندا ہے کوئی نجی اللہ بندا ہے کوئی صفی اللہ بندا ہے کوئی حسن دی دھرتی دا بادشاہ یوسف بندا ہے علی نو چھوڑ دے اگر زندگی دی امان چاہ بابا جی جملہ بڑا سی سید بادشاہ دعا فرمائے اگر زندگی دی امان چاہنے علی نو چھوڑ دے دیکھ کیا دیئے تو دشمن علی ہے میں کنیز علی ہوں میں مرد سختی ہوں نام علی تے کمپرومائز نہیں کر سکتا مہربانی علی میری جند ہے علی میری جان ہے علی میرا دین ہے علی میرا ایمان ہے میری زندگی دا نام علی ہے او میرا بادشاہ ہے شہنشاہ ہے امیر المومنین کی او باب العلوم ہے او تاج او سیاہ ہے او ثابت قدم ہے او جامع القرآن ہے او حلال مشکلات ہے او دافع البلاء ہے او ذاکر اکبر ہے او رحمر اعظم ہے او ساقی کوثر ہے او شیر خدا ہے او اونم صادقین ہے او لائق منبر ہے او بانی قرآن ہے تھوڑی مرضی دی بات ہے جی تینوں پتہ نہیں او سردار جڑا ہے ان اللہ ہے حضور اللہ ہے لسان اللہ ہے نفس اللہ ہے جنب اللہ ہے ولی اللہ ہے حجت اللہ ہے تیرے تے خدا دی لعنت ہوے جڑا بندہ میرے پیر علی دی ولایت دا اقرار کرے او رحمت اللہ ہے جڑا انکار کرے او لعنت ہوے مہربانی جی سلامت رہو جی اور جی تھوڑی اور محنت کر دیا تاکہ ماحول بدل گا وہاں اچھا بن گئے انہوں نے زور نہ لینا پڑا میں انہوں نے بہترین ماحول بنا دیا میرے بزرگ اور بڑی شفقت کر رہے انہوں نے سن سن سدھا کر انہوں نے سایہ ساڑھے سب انہوں نے آخیا جملہ میں آج دی مجلس سے چکا تھا اور اس کی داد میں انہوں نے تینو پتہ نہیں میں اس بادشاہ دی کنیزا جڑا آنے کعبہ ہے جانے کعبہ ہے شانے کعبہ ہے نگہبانِ کعبہ ہے ملودِ کعبہ ہے باعثِ بقائے وجودِ کعبہ ہے بلکہ علی کے کعبے نہ بھی کعبہ ہے اوہ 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 مہربانی بابا نہیں نہیں اگر جڑا بندہ ساری زندگی ذاکر مولوی نال بولیا نہیں تے تھکاوٹ بھی ڈھیر ساری ہے لنگر بھی نہیں کھادا پانی بھی سارا دن نہیں پیتا او بندہ سر چاہے اگر جملہ داد اللہ ہوے تے پھر اپریشیٹ ضرور کرے اگر داد اللہ نہ ہوے تے پھر جے حکیم سب جو بیٹھنے وچ جو بیٹھا رہے اس ممبر تے پیو گل کپڑے دی عزت دی قسم اے علی دی کنیز مسکرا کے دیے میں او سردار نو منے ہیں جڑا آنے نبی ہے جانے نبی ہے شان نبی ہے جس دے سارو تے تاج نبی ہے جس دے ہاتھ وچ لاج نبی ہے جس نال گل کرنا مہراج نبی ہے
نے کیتیاں مولا اپنے در تے بلا سی انشاءاللہ جتنا لنگر کھاتا نے نا اونوں حلال کرنا حاضر سرکار علی دا تے دارے دوے طرف اے نہیں ہون دا پوری طاقت نال کل ایمان دار حیدر علی زندگی اندر آ دو ویندی تانوں مالک وستے رکھے نہیں تھوڑے رزق وچ مالک اللہ پاک بس سونا جوڑا ہے جی قریب کرم کر لوں بابا جی زندگی اندر آ دو جتنے قدم چل کے آئے ہو ہر قدم دے بدلے چ مالک تواڈی اور میری کبیر اور صغیرہ گناہ معاف سالے ماں دے حریم نوں چھوڑ دے قتل کرا دے سا اے جملہ بابا جی دا ملک علی عباس سلمی صاحب جڑا اگلا پیش کر رہے چونکہ امانت ہے انہاں کول سکھیا تے میں انہاں دا حوالہ دے پڑھ رہا اور دوا لینی اس جملے تے نہ دتوں یہ کیا آواز نکلتی ہے تیرے تے خدا دی لعنت ہوے تو آدھا میں حریم چھوڑ دے وہاں کیا سمجھتا ہے کتے دے آکھن دے قرآن دی تلاوت چھوڑ دے میں مر سکتی ہوں جل سکتی ہوں علی نو چھوڑ نہیں سکتی جلاب حکم دیتا اس نو جوڑا تو جدا کر کوفے دے جنگلے زمین بوس کر دے جامع شہادت نو اس فرمایا علی دی کنیز بجڑی برامدے جدا دا یہ بنا ہو سلامت رو زمین بوس ہوگی دفن ہوگی کنیز علی جن مرتلا ہو اس دا شوہر عبداللہ قلبی تاریخی ورک تھوڑے سامنے کھولنا چاہتا جڑی انگلہ ممبر تے گھٹ ہونے اگر آدھا ویلا پتہ لگا جو میری بیوی جامع شہادت ہوش فرمائی چنگی معرفت آدھا مومن مطمئن ہو کے نماز تہجد ادا کی تھی بھائی تھوڑا بلا ہوئے جڑے نماز علی گل تے بولیو میں علی دا شیعہ ہوندہ ہی ہو چنگا جڑا نماز میں اپنے بزرگوں کو لے کے جملہ سنیا کاری صاف دا پنجابی زبان دے مفکر وانے میں اپنے گھروں نکلیا تے پیچھے رون دی آواز کاری صاحب آدھے میں پوچھے کون ہے رونا لے اسے کہ اللہ دی نماز کیوں رون دیئے نماز اللہ دیئے جی میں محمد پڑھے کسے پڑھنا نہیں جی میں بادشاہ حسین پڑھ گئے کسے دی مجا آئی نہیں ان بھی رون دیئے کاری صاحب نہ رو ماتے کیا کرا وقت اے بن گیا مسئلہ اے بن گیا جنہاں نوں فائدہ دینا ہے منہ پوچھتا ہی نہیں جنہاں نوں فائدہ نہیں دینا دینے راتی ستائی لگتا نماز ہے یعنی یا لیا واسطے دے بس کیونکہ میں ہر مجلس سے جانا تو من نے میرے کو دوئے فرقے زیادہ آنے وہ ایک سوال کر دے تو میں غیرت نہ مار جانا وہ پتہ کی آدھے وہ آدھے جی شیعہ سارے کام کر دے لیکن نماز نہیں پڑھ دے اے منظر اللہ نیاز حسین اپنی آقبت بچانی نے تے آخرت نماز ضروری ہے یہ کسی لحسان نہیں ہے نماز سے لنگر سلام اندر آجی زندگی اندر آدھو میں جی پڑھ لو جی پڑھ لو صادق آل محمد فرمائے دین بے نماز کال محمد سے کوئی رشتہ نہیں تو سن بولو یا نہ بولو مرضی توڑی اپنا مات میں ہوا چنگا لگتا جڑا نماز ہی ہو نمازوں بھی قبول ہے جڑا ماتم کرے چونکہ جڑے بندے امیر المومنین دی ولایت اقرار کریں دی نماز پڑھے واسطے مالک اساں سارے نوں نماز ہی پڑھن دی توفیق دے مطمئن ہو کے نماز شب ادا کی تھی نماز فجر پڑھن دے بعد سامان سفر کر دس عبداللہ قلبی گل ذہن چ نہ جناب دے حق بندے بیوی دی قبر تے آوے صاحباں نے تاریخ لکھے اے تولا دستے گئے لکھ دے سامان سفر بن کے مدینے دے باہر آئے کرے دی گل فرمائے سلمان محمد نال ملاقات ہوئی اے اس سلمان جس نے بعد سفر میں سلمان ایمان دے دستے جے بدو ساتھ پائے
سلمان نہ لے کے دروازے بطول عزرات آئے جے جاگ دے بیٹھے وہ نفیس سے جملہ انتہائی نفاست نال تھوڑی نفیس سما دے حوالے کرم نہ مصمم ارادہ رکھتا اللہ جانے کہ صحیح نے میرا جملہ سما جا سی کہ سر تو ہوا بن گزر جاسی سلمان علی دے نوکر کو نال لے کے بابا جی اس بوے تے آئے جس دروازے تے کھڑنا محمد عربی دی سنت ہے فرمایا پہلے نہ پتا اج فجر ویلے پتا لگے جدہ تاکیبات نماز فجر تو فارغ ہو گئے جملے دی انداز اور جملے دی لطیفی ویکھے جو کتنا عظیم جملہ ہے جڑا تھوڑی نظر کر رہے ہیں دادا تو اپنی مرضی نہ دینی شدابی لکھے جی جملے دی کیسا جملہ پیش کر رہے ہیں پہلے نہ پتا تاکی بات نماز فجر تو فارغ ہو کے جدا حسنین شریفین مارج البحرین دے دوے موتی لہلوتے والمرجان سینے تطہیر چبائی چین حسن مولا حسین دا مولا علائے تے میرے تک پیغام پہنچاون دی جاتا حسن مسکرا کے اندر حسین بیرا جان دیو گل دی گرویلے دی ساڈی پھپھی کمر کو جام شہادت عشق علی اس مل گئی مہربانی جی بس اس ویلے تو میں اس خبر تو باخبر ہوں امیر المومنین کی تھن ایک لحظے دے بعد کائنات دے امیر نے ملاقات ہوئی عبداللہ قلبی نے قدمہ تے بوسا لیتا عبداللہ کی بھی آئی مولا میں اپنی بیوی نال ملاقات چاہتا فلایا آخری جملہ جی ختم کر رہا ہوں زیادہ دیر بزرگوں بیٹھانا مقصود نہیں میں اپنی بیوی نال ملاقات چاہتا بادشاہ فرمایا عبداللہ قلبی اجا دو دن ہوئے تیری بیوی نو دنیا تو ٹریا اتنی جلدی اداس ہو گئی دیکھ کے بادشاہ تیری ولایت کی قسم اداس نہیں ہویا میں محبت علی دا اثر دیکھنا چاہتا جا گیا یا تھوڑا جا بولا میرے نال سلام پانی خیر ہوئی بادشاہ تاری ولایت کا پرچار کرے گا یا دنیا تو ٹونی ہے میں پوچھنا چاہنا جو اس دے نال قبر چ گزری کی میں پتہ اودے کول لگدا ہے جے نال گزرے اجاز امام دے نال سلمان محمدی کو نال لے کے عبداللہ بن قلبی کو نال لے کے بادشاہ کوفے دے جنگل دے باہر پہنچے طریقہ دی 70 قدم اجا اپنی بیوی دی قبر تو دور آئی بادشاہ دا مونڈا ہلا کے نے بادشاہ او کوئی سفید رنگ دے پرندے جڑے اپنی چنج وچ کئی شے لے کے میری بیوی قمر دی قبر اچ داخل ہو رہے ہیں صحیح دی آواز نہیں سر چاہے پرندے نہیں اللہ دے ملائکے نے جنتی میں وجات میری کنیز تک مہیا کر رہے تھوڑا جا بولو جی میرے تھوڑی مہربانی سلامت ہو جی زندگی دراز ہو ہے مولا رزق دا ہو بندہ جڑا زندہ ہو گئے بادشاہ دی آواز نہیں سر چاہ محمد دی زبانی سنانی مما تعالی ہو بے آلے محمد ماتا شہید جنا محمد والے بیتے محمد دی محبت لے کے ٹر گیا مردہ نہیں او زندہ ہے مولا زندہ دیا بھیا نشانیاں زندہ بول بھی سکتا ہے زندہ سنتا بھی ہے سمجھتا بھی ہے بجڑے نو بولے جدا تلقین پڑھ دے ہو اہل تشیع آ دے رو یہ سما اے فہم سن بھی اور سمجھ بھی یہ گل مردہ نال تے نہیں ہوندی چاہے جی گل او دے نال ہوندی جڑا زندہ ہوے مولا زندہ دی بھی نشانی ہے بادشاہ زندہ بول بھی سکتا ہے اگر یہ زندہ ہے تو بول سکتا ہے بادشاہ فرمایا حل کہنا لی صاحب عمر نال اے کیمرے والے پیچھے منگے بھی جا کے ہوں مہربانی جی مولا تو سا موجود ہو اگر حکم دے سو تے میں ہم کلام ہو سی بادشاہ فرمایا یقینا ہو سی سرکار امیر المومنین نے کمر دی قبر تے تھپکی ماری فرمایا کون بیزن اللہ انتہائی نفیس جملہ سنا رہا جی اللہ جانے کیڑا بندہ دادے سی کیڑا چپ کر کے میرے موہ دے پاس ویکھ سی ممبر تے پیو کالے کپڑے دی عزت دی قسم بادشاہ فرمایا کون بے اسم اللہ کمر دی کمر جا کوئی کمر کمر جو کمر تائی باہر آئی بادشاہ کیویں یاد فرمایا نے سگی فرمایا میں نہیں یاد کیتا تیرا شوہر اداس ہو گیا عبداللہ قلبی کیویں اداس ہوئے قبر وچ گئی ہیں گئی ہیں من کر نہ کی رہے نہ سوال جواب ہوئے نہ ہوئے کیویں گزری سنا دے سہی مسکرا کے ابھی آئے فرشتے مجھ کو جگا کر چلے گئے تیرا بتا لفظوں کی ذات ہوئی تو بولے گا یہ سچ ہے آئے فرشتے مجھ کو جگا کر چلے گئے عبداللہ قلبی آنکھ سرا کر چلے گئے انگڑائی لے کر میں نے کہا یاری مدد من کر نکیر ہاتھ پھیلا کر چلے
زیادہ پڑھ چکا ہوں، کام وقت اس مجلس مکمل کرنا چاہوں. بادشاہ فرمایا کمر دی جی مولا، میں علی تینو 40 سال زندگی ہو رہا تھا پہ کرتا قدمہ تے بوسا دے کے دیے بادشاہ، اگر امام بن کے حکم دے وی تیری کلام وچ میری کلام نہیں، اگر میرے دل دی مرضی پوچھے مولا میں زندگی نہیں چاہنی. جملہ ایسا عظیم ہے جب تم یاد آسی تھوڑی اکھی وسا دی کمر. ہر کوئی زندگی نو موت تو بہتر سمجھتا، تو زندگی کیوں نہیں چاہتی؟ حق جوڑ کے دیے مولا جڑا لطف تیری محبت وچ قتل ہو مڑدا ہے. کیا بات ہے، یا بڑی بات بلا ہو رہا ہے. مالک و مزہ تھوڑی محبت جی منتا نہیں. سگی فرمایا نہیں، میں علی حکم 40 سال زندگی عطا پہ کرتا، مالک تم سے عطا فرما. ونج اپنے وطن پہ آباد ہو، اس زندگی دا ایک مقصد ہے. مولا کیسا مقصد تواڈی ولایت دا پرچار ہے؟ امام فرمایا نہیں، وہ تو اپنے حصے دا کر چکی، کوئی بیا مقصد ہے. اپنے وطن پہ آباد ہو سے 40 ہجری اچ اللہ عبداللہ قلبی کو تیرے پاک وطن چ ایک پتر عطا کرے سی. جدا تیرا پتر دنیا تے آوے اس دا نام وہاب رکھے. تساں تھوڑا رو یا زیادہ رو، گل میں تاریخ دی کرنا چاہوں. جڑے ہائے نہیں کر سکے میں تھوڑا جملہ آسان کر کے پیش کراں. وہاب قلبی کربلا دے 72 شہداں وچ ایک شہید دا نام. گھر جا کے سوچے ضرور میں پڑھیا کے میرے مضمون دا رب ضرور دیکھے تو. نام اس دا وہاب رکھیں، اس دی خاندانی پہچان قلبی ہو سی. جدا پتر دنیا تے آوے پہلے میں علی دا سلام پیش کریں. ہوں قدیم جگہ دارا کی ہائی نکلنی چاہیے، جڑے بزرگ بیٹھے ہو نوجوان بے شک ہائی نہ کرو، بزرگ ضرور ہائی کرے. سو جدا میں علی دا سلام قبول کریں، بعد میں علی دا ایک پیغام دیویں. مولا کیڑا پیغام؟ اس نو آکھے امیر پہ یاد آوی، تو نوکر ایک امیر دے لیکن سنگتی ایک غریب دے. بڑا امیر ہے وہ بندہ جس جملے پہ ہائی نہیں کی. میں بسم اللہ کروں جی بلا ہوئے یار تھوڑی نسل آباد ہو. میں ہزار دفعہ کہاں مالک تھوڑا غصہ قبول فرماوے، میں علی دا پیغام دے وین تو نوکر ایک امیر دے زندگی بھر بھلے نہیں سنگتی ایک غریب دے. کنیز قدمہ تے جن پہ سردار نجف صاحب رو کیا دیئے ہے مولا ساری سنگت تھوڑے نہ لے بسا نوکری تھوڑی چاہیے ہوئی ہے، کیا تھوڑے گھارج کوئی غریب بھی ہے؟ امیر فرمایا جی میں کائنات دا وڈا امیر ہاں، اللہ میرے گھر چ کائنات دا وڈا غریب بھی بھیجے، اس دی سنگت میرے حسین نال ہے. اور میں علی دا وعدہ ہو گیا جدا تیرا پتر جوان ہو سی تو پتر نو سیرے پاسے تینو میرے حسین دی زیارت نصیب ہو سی. بلا وے یار جنا خائی کی تھی. میں بسم اللہ کرا اگلی سطر اس تو عظیم ہے. بادشاہ فرمایا اگر تیری طبیعت ہوے میں علی بادشاہ تے نال وعدہ کریں گا تیرے قلبی دی برات تے میرے اکبر دی برات مل ویسی. بلا ہوئے یار بس ایک منظر بلند کرو، میں بزرگاں دے حوالے میں پر کراں جے میں چکوال والے دا معیار گریے دا ویکھ رہیا کچھ اکھاں دا بوجھ ہو گئے جڑے بندے ہن تک شامل نہیں ہو سکے. تھوڑی ہور کوشش کردا درد دے نال چند جملے پیش کردا کسے مومن دی عبادت تو نہیں ہوے. اس سال اگے آ لیو آ گئی اپنے وطن پہ آباد ہو گئی 40 ہجری چلا پتر عطا کیتا. حکیم صاحب جملہ بڑا عظیم ہے، اس آس تے پتر نو پلیندی پئی ہے کدا یہ جوان ہووے اس نو سیرے پاواں، اس دی شادی دے بہانے شبیر نو گھر بلاواں. ازادار نال میری گل ہے، معافی نال میری گل ہے، ضروری نہیں میں تازیانہ پڑھا تے تو ہائے کرے، میں چابک سناواں تے تو ہائے کرے. مصائب ہوا ہوندا جڑا ادب وچ ہوئے. تیرے چھویں بادشاہ دا فرمان ہے میرے دادے دے غم میں جگ کے نہ رویا کرو، اے نہ ویکھیا کرو میرا منہ ڈنگا پیا ہوندا ہے. نال اللہ بندہ منو مذاق کرے سی میں گھر ویسا تے لوگ منو تانے رہے سن. صادق آل محمد فرمے نے جدا ذکر شبیر پڑی دا ہوئے صرف اے ویکھی کرو جو ٹامی دی جی کرنو میری دادی زائدہ بنو لوٹ کے مو. جڑے بندے آلی یا زینب دی لوٹن روانے بیٹھے ہو چند جملے جی میں میری مرضی دی
ذرا اپنی طبیعت نو سجا کرو، اپنے دل چ قدر حسین نو سجا کر کے چند جملے سماعت فرماؤ نا بزرگاں نوں منبر دے ہاں۔ پتر دنیا تے آ گیا، اس علاقے والے ساڈے جڑی وچ پتر جوان ہو گیا، واہ قلبی دے چہرے تے داڑھی دے آثار نمودار ہوئے۔ صاحبانِ مقاطع لکھے گوفے دن میں واہی بستی وچ پتر دا رشتہ مقرر کیتا سو، اس علاقے والے ساڈے جڑی چڑھ پئی سر دے بعد ایک ہٹ آ گئی۔ اس تو زیادہ مختصر کیویں کراں، ایک آڑ ہجری بہن تے میرا تو محرم نو کربلا پہنچے، ترائی گزر گئی، چار دا سورج طلوع ہویا، میرے امام دی آواز ہوئی عباس جی فخر الیاس تو خیمے لاؤن وچ مصروف ہے، میرے ایک شریف مہمان پہ آندا ہے، اس نو آکھ مدینے منجن دی لوڑ کوئی نہیں، اکبر دا بابا اینا ٹبیاں چبا دے۔ اے کیڑا مہمان ہے، میں تھوڑا جملہ آسان کر کے پیش کراں۔ کمر جناب امیر دی کنیز نے اپنے پتر دی شادی دا وی مقرر کیتا، امام علی مقام دے نام خط لکھیا، جعفر نامی قاصد کو خط دے کے مدینے بھیجیا۔ اس مسافر نے، اس خط دے منالے نے کربلا دا رستہ اختیار کیتا۔ جدا جعفر کربلا دے باہروں پہنچا، امام فرمایا غازی تو خیمے لاؤن وچ مصروف ہے، میرا شریف مہمان پہ آندا ہے، اس نو آکھ مدینے منجن دی لوڑ کوئی نہیں، اکبر دا بابا اینا ٹبیاں چبا دے۔ چکوال والے کوئی تشیہ ہو سی جملے دہائی کرے سی، عباس والے قدم چاہے چرستے چل کھلوتے، دور تو ناکا سوار پاندہ رچھا لے، جی میں بلند قد و قامت شخص رچھا ہے جعفر جنگلے، ناکا تیز بجامنی شروع کی تھی، ایک یہ قدم تے پہنچے بادشاہ سڑ ماری، جعفر ہاتھ جو ڈے نہیں ہے، اکبر دا بابا اینا جنگلے چبا دے۔ جعفر ادا میں پریشان ہو گیا، یہ بندہ میرے نام تو واقف ہے، میرے کم تو واقف ہے، اپنی سواری دی چوٹی چھوڑ کے زمین تے آیا، بجدا ہویا قریب آ کے دے بادشاہ تساں کون ہو، تہاڈی زندگی دا روگ بن جاسی جڑے ادیب ادادار بیٹھے ہو، جڑا تعارف کرایا فضل نے بابے سخی دی آواز ہوئی تو حسین ابن علی دا قاصد ہے، میں حسین ابن علی دا نوکر ہوں، مصائب وچ منت تے کوئی نہیں نا، مرضی تہاڈی اپنی ہے، میں بسم اللہ کراں۔ جڑے نوجوان میرے سامنے بیٹھے کالیاں داڑیاں نے ہائے کرنا عظیم عبادت ہے۔ چوتھے بادشاہ دا فرمان ہے، اس امام دا فرمان سنانا چاہنا جڑا 40 سال بابے کو رت رنگا ہے۔ وہ بادشاہ پہ فرمین دے نوجوان دا جگر سخت ہوندا ہے، ہنج واسطے چ نہیں ہوندی، ہنج نہ بھی آئے ہائے کرم عظیم عبادت ہے، نوجوان دا رون مشکل جو ہوندا ہے سید بادشاہ، اگر رو پوے پھر 40 سال رت رنگا ہے۔ بلا بھئی یار توڑیاں دیاں دیکھا جو ہیں، بس میں لین دے قریب ہوں۔ قاصد کو نال لے کے اٹھیا ہے جتھا بادشاہ کرسی تے تشریف فرمائی، سخی دی آواز ہوئی غازی جی پاک نمازی تحریر چاہ کر منو خط سنا۔ عباس خط پڑھنا شروع کیتا ہے، بسم اللہ الرحمن الرحیم، بادشاہ توڑے بابے دی وسیعت دے مطابق میں اپنے پتر وہب قلبی دی شادی دا وی مقرر کیتا ہے، مولا ہوں ویلے تائیں میں پتر دے سر تے سہرے دیاں لڑیاں نہ سجے سن، جائے ویلے تائیں اکبر قاصد مولا محمد رلے تسا شامل نہ ہو سو۔ بادشاہ فرمایا پاسے جڑا سا تاریخ کیڑی مقرر کیتی سو ہوے سی آئے نہ کرے جو ہو نہیں سکدا۔ غازی باندھے باندھے مٹیاں تے بہ گئے تے پہلا وین کر کے دنے مولا ایک آڑ ہجری چن محرم دا دا محرم تے دیگر دا دے گا۔ بلا ہوئی بلا ہوئی تینا آئے کیتی یہ توڑی نسل آباد ہوئی۔ میں مطمئن کھلو تا جی سونا گریہ ہو گیا، بس ایک منظر بلند کرو ممبر چھوڑ دے واہ۔ بادشاہ کرسی تو زمین پہ آئے، عقل مار کے دنے غازی جی مولا کاغذ چا قلم چا جوابی خط لکھ، مولا کی میں لکھنا ہے، پہلی سطر تے لکھ بسم اللہ الرحمن الرحیم، دوجی سطر تے لکھ انا للہ و انا الیہ راجعون، جملہ سمجھنا بھائی میں بسم اللہ کراں۔ غازی قدماں تے بوسہ لے کے دا مولا خط شادی والے آئے تا موت لیاں۔ امام فرمایا غازی میں کربلا اچ مری منایا، میں جنگ کرن نہیں آیا، اگر جنگ کرنی ہوے 18 دیاں دا پتر چاہ کے زہرا دی نو میرے نال نہ آوے۔ کربلا اے چامت دا مقصد شہادت اے، دین بچاون اے، میں بسم اللہ کراں۔ بین قمر میں تیرے پتر دی شادی ضرور شامل ہوواں، پر میری مجبوری اے دا محرم تیرے ایک پتر دی بارات اے، میرے اکبر دے سیرے پاونے، میرے قاسم دے سیرے پاونے۔ صدقے جاواں جڑے جوان پتر والے بیٹھے ہو آئے تھوڑے تے واجبے، اگر دیگر ویلے تائیں میں فارغ ہو گیا میں تیرے پتر دی شادی شامل ہو سوا، اگر میں حسین نہ آ سکیا تو میری ملاقات چاہدی ہو، میں دیگر ویلے تائیں کربلا دے ٹبے تے قلبی دی برات لے آویں، تیرے بچڑے دی برات میرے اکبر دی برات نال مل ویسی۔
تھوڑی جی کوشش کرو جی، ایک معیار بلند کرو، ایک منظر بلند کرو، میں سناوا. بسم اللہ کرا جی. ترے دنوں دے بعد جعفر نامی قاصد خط لے کے واپس پہنچائے. ترے دن باقی ہیں تاں محرم کو تاریخ آتی ہے. ترے دن پتر دی شادی دا انتظار میں سکیتا. بابا جی تھوڑی سیادت دی قسم ہے، حسین کی زیارت دا انتظار تھا. تاں محرم چڑھ پئی پتر دے سر تے، سہرے دی لڑیاں سجائیاں سو. کوفے دی نوائی بستی وچ پتر نو پرنایا اس بھائی جان. تھوڑی آواز وداؤ وین کرا. دیگر دا ویلا ہے تے دا قلبی دی برات لے کے اپنی نوح کو نال لے کے ٹپے کربلا دی چوٹی تے پہنچی. تکل مار کدی قلبی بچڑا جی اماں اپنی زین چھوڑ میرا معامل بیٹھا. قلبی اپنی زین چھوڑی ماں دا معامل بیٹھا ہے. ادا پہلا قدم کربلا دی دھرتی دے سینے تے آیا علی دی کنیسا. تکل مار کدی قلبی کن لا انج لگدا ہے کوئی غریب ہے جڑا رو رو کے بتاؤں گا حال میں نہ اوسرے نہ یا نسپر نہ آوازا میں کوئی غریب ہے جڑا غربت ہو کے بتا بلند کریں دے من بتا کر کون مدد کان سڑ پیا مریں دے چتوالا لے روان دے سارے آئے ہو جڑے ہلکے دے ماتمی ہو قلبی امالے قدم چاہے نے ٹپائیں کربلا دی چوٹی دے چڑھے کیا من دا منظر ہے نہ اللہ کمارے نال ہے کلہ مریم نال ہے کوئی پتھر مرے نہ ہے کوئی نیزا مرے نہ ہے کوئی تیر مرے نہ ہے کوئی تلوار مرے نہ ہے جتھے جتھے سیا بیٹھے ہو من معافی دے سو جے دی کول کوئی شے نہیں چاچا غلام علی کرم رے چا کے اکبر دے بابے دے زخماں دے جڑ دے ہر کیا دا نارا ای دے چھڑاوے نارا کوئی نہیں پیشانی میرا سلام ہو سلام کا جواب واجب بھائی شریعت میرا امام سجاد چاہ کے پیشانی رکھے ایسا لا کے آ رہے جی میں اکبر دے زخمی بابے دا زخمی یاد زخمی پیشانی دے آیا ہن سید معافی دے سو اس ویلے سلام پیرنٹس نے تیر کمان چ پایا شاہ جی اس تیر دا ایک چایا اکبر دے بابے دے نقصان دو ٹھیک گئے پہلے تیر میرے امام دے ہاتھ چ لگا ماتیا تیر مولا دی پیشانی چ لگا اور چتوال دے غیرت مند سیاں میرے امام نادی علی پڑھ کے تیر باہر کھڑ اکل مار کے آدھے بین کمر دا بچڑا میں غریب کا بھی سلام ہوئے اللہ جانے کو رشیا کڑے خیال چا بیٹھ نہ بین دے کمر دا نام ہے قلبی مٹیاں دے جن بھائے اکل مار کے آدھے کون شریف ہے میری ماں کو ٹبے چا بین آکے نالا سیدان دے نراز ندی پردہ میرے گرنی جارے آوازاں دے مدینے علی زہرا دے زخمی پاسے دا واسطے اللہ دے نام دے اپنا تارو گھر او دے ہلکے دے ماتمی اکارت دا نام اے اکبر دے بابے نو اکبر دلا نہ بھول گئے سید رو کے آدے میں چھوٹا پتا رب تول دا تے مہڑا بابا پا کے امیرے عذاب اجام نہیں صرف مدینہ دار عین مڑی جاگیر حوالہ دے کلبیرا میں یتور دا غابا حوالہ دے کلبیرا میں زہرا دا لالا حوالہ دے کلبی سنا میں سجا دا بابا چکوانا لے جڑے ماتم دے آدھی قلبی قدمہ پہ جان پہ مولا میں کی میں مندر تو اکبر دا بابا ہویا سچو اکبر ہویا کبو قاسم ہویا اتھا غالی دے پاری ہویا اتھا سجا دی کرسی ہویا ایمان دی آواز ہو دی صرف اکبر قاسم نہیں میں انوی بتا رمرائی بیچائی من مرباد بچالے اکبر قاسم آج کو سگے نوا چور کیا گے میرے عباسے ہر بندے دے آج میں سب چاہے تے میرے علی پاسے بے گے اکل مار گیا میں کل بھی بچڑا قبر دے
نہیں دلہن تو زیادہ قاسم دی لاش تے گھوڑے بچن تو زیادہ غازی دے بازو قلم ہون تو زیادہ حسین کبھی ارمانے مولا کیڑا ارمانے کیوں نہ دیو اچا ویر کر کے آدنے تو نبی دا بچوا آئے قتل پیے وچ کر بل دے میدان میرے زندگی دا پتا کوئی نہیں اللہ جانے دا سال سج کو ہوئے تے باویں نہ ہوئے حکل مار کے دا مولا دی اجازت میں جنگ کرے دا جنگ دا نام آیا امام دے درد بعد پہ اچھائیں کر گیا نے کلمی میری مجبوری ہے جلدی کر کر بلا دا میدان چھوڑ مولا تیری مجبوری ہے اچھائیں کر گیا نے کلمی تیرے سر دے سیر دیاں لڑی ہیں میرے حقاں تے میں دی نہ رنگ مولا اے تا میری مجبوری ہے تواڈی مجبوری گھڑی ہے شبیر رو کے آدنے یہ نگری ہے تو سمانا آیا بنری آدھی سم لگ دن سام عجیب اینا ماری مرچی حق نہیں یار حق نہیں میں بھی سن لگ رہا امام بن گیا حکم دینا واپس والا امام منگ دے اچھا لائن کر کے آ رہا جڑا غریب سڑے نہیں وہ غریب نہیں جنت نواب حسین اس آلہ کیا حسین نام آیا چادر چامڑی کھل گئی ہے بجتی ہوئی امام نے قدم تے چڑھ گئی ہے اچھا میر کر گیا یہ زہرا دلال میں تیری کنیزا تو میرا سردار ہے میرے نال جو ہاتھ جہاد کی داویا قلبی دی برات دے پے تے کے نام ہے تیرے قلبی دی برات میرے اکبر دی برات دے نال مل ویسی اکبر بابا میں جو قلبی دی برات رہی ہے میں کو نسا تیرے اکبر دی جان کے گئی ہے او جتوالا لے او جڑے ماتم یا دیو اکبر دا زخمی بابا تلیاں دے کے اچھی گل ہے اشارہ کر گیا درے او ویک میرا زرائر سفا ہوئے آوازو نہیں او ویک میرے صحیح کا جنال ہے اچھا رہے کر گیا درے او میرا قاسم سمگی ہے او میرے او نمیت ہے او میرا محمد سفا ہوئے ماتم کر گیا دیو مولا رہے تا جنال ہے مولا یا قبر دی جان کن گئی ہے محمد والے محمد بیان فرمائے آج کے ہمارے آخری